تساں لوک ٹھیک ٹھاک ہوئے تے سکولوں آئے آں تے میں چھت کے اتے تے آئے آں، مرغیاں شرغیاں ویکھیاں اپنیاں، کیونکہ تہانوں اپنے پچھلے ولاگ چ میں دسی سی کہ اک مرغی بھائی اے 12 دا تے اج اوہدے بچے نکلنے ہن تے بچے اجے تک ویکھے کوئی نہیں۔ چلو آ تہانوں بچے وکھانے آں، کنے کو نکلے، میں وی اجے تک کوئی نہیں ویکھے۔ تے ککڑی تے تساں اگے ویکھی ہونی اے، اوہ ویکھو، اوہ بیٹھی اے۔ تے ہن میں بوہا کھول دینے تے فیر تہانوں صحیح طرح بچے وکھانے آں۔ تے ایتھے ساڈے بھتر صاحب نوں دانے پا سرے نیں، ویکھو۔ تے ایہہ بھتر صاحب نوں دانے پا سرے نیں۔ تے کنالی چ پانی رہ گیا، ایہہ وی پانے آں۔ تے اوہ کنالیاں چ پانی کوئی نہیں پایا، تسی ویکھ سکدے آ، ویکھ لو، ایہدے چ وی گندا اے، صاف پانی پانا اے۔ تے اج جیہڑے نیں نا، اج دو آندے لبھ گئے جی بھائی، دو آندے لبھ گئے نیں اج۔ اج دو آندے لو جی لبھ ای گئے جے مساں مار کے۔ اوہ کسے کسے دن دیندے آ جے تے کسے کسے دن دیندے کوئی نہیں۔ تے ہن تہانوں وکھانے آں چوچے، بوہا کھول دے تے ہن تہانوں چوچے وکھانے آں۔ ہن جیہڑا نا اپنے چھوٹے چوچیاں دا وی تہانوں وکھانے آں۔ ایہناں دے وی پانی پا رہیا تے دانے وی اوہ ویکھ لو، اوہ کولی دے وچ پائے نیں۔ تے ایہہ ککڑ جے تے اوہ نکا چوچا تیترا جیہا ای اے کوئی۔ تے ایہہ طرح ایہناں نوں وی پا رہے نیں۔ اوہ ویکھ لو، اوہ پائے نیں۔ ایہناں نوں وی پا لئے نیں تے ہن بس اوہ ککڑی رہ گئی اے۔ اوہ اوتھے باہر نہیں اوہنوں کڈھی دا، اوہ آپوں ای ایتھے نکلدی اے تے ایتھے ای وتھاں شتھاں کر لیندی اے۔ تے اوہ اگے نکلی سی، ہن ایہدے اگے دانے سٹنے آں تے فیر تہاڈے نال ملنے آں، نالے تہانوں بچے وی۔ لو جی، ہن بھانڈا دھون لگے آں، فیر آہ کنالی دے وچ جیہڑا گندا پانی ایہنوں وی سٹنے آں تے ایہہ بھانڈا دھون لگے نیں۔ ہن بھانڈا چھیتی چھیتی دھوندے نیں تے نالے ایہدے وچوں ایہہ پانی جیہڑا سٹنے آں باہر۔ تے چل اپنے چوچیاں صاحب نوں وی دانے پا رہے نیں، ایتھے ہوندے نیں تے کھا لیندے نیں۔ ککڑ نوں وکھرے ای پائے نیں کیونکہ ککڑ پھونگے ماردا ایہناں نوں، ماردا۔ تے ہن جیہڑا نا، اج ایتھے اگے ایتھے آندے پئے ہوندے جے تے اج ایتھے کوئی نہیں تے اج اوتھے ای نیں۔ اگے تہانوں وکھائے نیں، ککڑ نوں خشکی ہوئی سی تے اگے نالوں ول اے، ویکھو۔ تے آہندے نیں وی تیل لائیے تے منہ دے اتے ٹھیک ہو جاندا اے۔ تے ایہدے منہ دے اتے اجے تکر لایا تے نہیں، اونج اجے تکر تے ٹھیک ای جے۔ ایہدے منہ تے تیل وی لاں گے۔ ویکھو ہاں، ایہدے منہ دے اتے واہوا ای ہوئی سی تے اگے نالوں واہوا گھٹ وی گئی۔ او جی ہن ایہناں نوں وی دانے پا لئے نیں۔ اوہ ویکھو تسی، ایہناں نوں وی دانے پا لئے نیں۔ تے ہن اسی کھولن لگے آں دروازہ، تے فیر ویکھیو تسی۔ ہن اوہ آہندے نیں 1 منٹ، ایہہ جیہڑا پانی اے نا، ایہنوں باہر ڈولنا۔ تے ایہہ جیہڑا گندا پانی سی نا، اگے تہانوں وکھایا اے، ایہہ جیہڑا ایتھے پیا سی، ایہہ ایہدے وچ اسی ایہنوں اوہدے چ لدیا، اسی آکھیا کٹھے ای نا، کٹھے ای ایہدے چ وی لدنے آں تے کٹھے ای باہر ڈول کھڑاں گے۔ تے ہن چھیتی چھیتی ڈولنے آں۔ تے ہن ایہہ پانی ڈولن لگے نیں، ایہہ ویکھو۔ آہ ککڑ ماردا۔ ہن اوہ پانی ڈولدے نیں، اوہ گئے جے تے ایتھے جے کدھرے ڈولیا نیں، جگہ وی وکھانا تے ایہہ پانی ڈولیا۔ ایہہ ڈول کھڑیا پانی تے اوہ وی لے جے۔ ویکھ، ہن ایہدے چ نا تازہ پانی پانے آں۔ لو جی، اگے گندا ہا جے پانی، تے ہن اسی ایہدے چ صاف پانی پایا۔ دیکھو تسی، ایہہ صاف پانی پایا۔ ایہدے چ بٹھاں وی بہہ جاندیاں نیں۔ اوہ والی جیہڑی اے نا نکی آلی، ایہہ بہہ جاندی اے آرام نال، تے وڈی آلی وچ وڑدی اے تے اوہدے واری ایڈا کوئی نہیں ہوندا، تے نکی آلی آرام نال وچ بہہ جاندی اے۔ تے ہن جیہڑا نا اپنے چوچے تہانوں وکھانے آں، ایہہ ویکھو۔ ایتھے نظر نہیں پئے آندے۔ تے ایہہ ہاں نکلے نیں، وی نکلے نیں۔ ایہہ ککڑی جے نظر آ ای رہی ہونی اے۔ تے رکو ہاں، میں اندر ہونا۔ بچے صحیح طرح نظر نہیں نا پئے آندے۔ آ باہر کڈھاں۔ ایہنوں ہن باہر کڈھنے آں۔ ایہنوں ہن باہر کڈھنے لگے نیں، اوہ ویکھو۔ ہن ایہنوں باہر کڈھن لگے۔ چھیتی باہر کڈھنے آں۔ اوہ چوچے اندر ای جے۔ تے ککڑی نوں ایتھے ڈک چھڑیا، ویکھ لو۔ ایہہ ککڑی ڈک چھڑی جے۔ ایتھوں صحیح طرح نظر نہیں پیا آؤندا تے میں تہانوں انج ہو کے وکھانا۔ ایہہ ککڑی ڈک چھڑی اے تے ایہہ ہن آندے، ایہہ دانے پئی کھاندی اے۔ تے اوہ ویکھو ہاں، اک تے انج کمزور ای، اوہدیاں لتاں نوں کی ہویا۔ ہن اوہ چوچے باہر کڈھن لگے جے۔ تے تہانوں وکھانے آں۔ چوچے باہر کڈھ لو۔ ہاں، ایہہ ایتھوں نظر نہیں آؤندا۔ اک منٹ سائیڈ تے ہو۔ ہاں، چوچے۔ اوہ اگے آئے نیں بئی اوہناں نے دانے پا لئیے۔ ایہہ تاں بھٹہ صاحب آ گئے نیں۔ تے ایداں دل دے کے وچ وڑ گیا۔ تے ہن چھیتی چھیتی اوہ ایہناں نوں باہر کڈھدے نیں۔ لو جی، ہن آہ کڈھ لئے جے باہر۔ ویکھو کیسے نیں۔ ایہہ جے وچوں اک کمزور نیں، اک کمزور اے تے دو کمزور نیں، اک ای ٹھیک۔ ویکھو۔ ویکھ لو، چٹا والا صحیح نظر پیا آؤندا، دوسرا ویکھو۔ کیسے نیں۔ دیہاڑ لگی تے ایہناں ول ہو جانا۔ چیک کرو ہاں کیسے نیں۔ ککڑی تے بڑا ماردی اے، نیڑے نہیں لگن دیندی۔ دیکھو کیسے، کیسے نیں چوچے، کمنٹاں چ ضرور دسیو۔ آنڈے اگے وی خراب ہو جاندے نیں۔ اک تے اگے فیر کوئی نکل آندے نیں چھ کو، ایتکی کتے اکے ای رہے نیں نا، ویکھو۔ ایتکی اکے ای رہ گئے نیں تن۔ اگے کوئی نکل آندے نیں کوئی 10، کوئی نہیں۔ ایتکی رہے ای نیں چھ۔ اگے فیر کوئی 6، 10 تے ہن تن ای نکلے نیں۔ تے ایتھے کرنے اپنے ولاگ نوں اینڈ۔ جے تہانوں ٹھیک لگیا تے لائک سبسکرائب ضرور کر دیو تے بیل آئیکن نوں ضرور دبا دیو تاکہ آنے والی ویڈیو تہاڈے کول چھیتی آ جائے۔